ہاں جی، السلام علیکم ایوری ون۔ بھائی جان، کیا حال ہے؟ ہور سناؤ، طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسن۔ بھائی جان، میں محمد عابد تے تساں ویکھدے پئے میرا یوٹیوب چینل لاڈا بلوچ۔ تے جنہاں دوستاں نے ہلے تک میرا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کرو میرے یوٹیوب چینل نوں سبسکرائب تے کرنے آں اج دا ولاگ سٹارٹ۔ آؤ میرے نال۔ میں یار نا باغ دے وچ آیا ہاں تے میں تقریباً ٹائم ہو گیا ہے، 3 وج گئے نے۔ اج کافی لیٹ ولاگنگ شروع کر رہا۔ پہلے میں کم کم کردا رہتا ہاں۔ یار مٹر گڈے آں تے او میرے مٹر جیہڑے نا او جمے کوئی نہیں۔ آ اوویں سارے جیہڑے نا کوئی کوئی دانہ بس جمے، او تاں تہانوں پہلی ویڈیو چ اگے وکھایا ہی۔ اے ویکھو، اک اے کھلوتا ہویا ہے، باقی آ پوری کھالی جیہڑی او خالی پئی ہے، ہک اگوں آ گیا۔ کوئی کوئی مطلب پتلا پینا جیہا ایویں جمیا، ساری بھوئیں ایویں زان ہوئی ہے۔ تے بڈھا جیہڑا میرا، اس میری بے عزتی کیتی، اس آکھیا توں ایویں مٹر گڈوا دتے نے ایتھے۔ تے آ نال اچ تماکو دی پنیری گڈی تھوڑی جی جگہ تے ایتھے۔ تے باقی اسی باغ دے وچ پھر رہے ہاں، نال میرے دو دوست ہن، او سامنے کھلوتے نے، امرود کھا رہے ہن۔ تے اسی آکھیا چلو تھوڑا سیر سپاٹا وی کرنے آں، نالے میں آج دی ویڈیو وی سٹارٹ کر لینا بنانا۔ تے ہن ساڈی صلاح ہے کہ اسی نہر تے چلنے آں، جا کے کرکٹ میچ ہی کھیلنے آں۔ تے کرکٹ وی کافی مطلب انٹرسٹنگ ہے، میں کافی انٹرسٹ رکھنا کرکٹ دے وچ وی۔ تے ہن جا کے کھیلنی تے تہانوں اج پوری ویڈیو کرکٹ دی وی وکھانی ہے۔ تے باقی وی جیہڑا نال نال مطلب روٹین وائز کم کر رہے آں، او وی تہانوں وکھیساں۔ ہاں جی ویور، تے میں آ گیا گراؤنڈ میچ کھیڈن واسطے۔ تے اسی ٹاس گئے ہاں ہار، ساڈی ہن فیلڈنگ۔ پہلے اسی کر رہے ہاں فیلڈنگ تے اس توں بعد کرنی ہے بیٹنگ۔ میں اپنی جگہ تے آ گیا فیلڈنگ تے۔ اے لگ گئی میری پوری ٹیم فیلڈنگ تے۔ دن سامنے ہے بالکل غروب ہو رہا ہے، اس کر کے جیہڑا نا مطلب رزلٹ صحیح نہیں آ رہا۔ ٹیم لگ گئی، کھیڈن لگ گئی دوسری ٹیم۔ پہلی بال ہو گئی، اوور سٹارٹ ہو گیا۔ تے ویکھو ہن ویور کی بندا ہے۔ اگے کافی دن پہلے کھیڈ کے گئے، اودوں تے میری ٹیم ساری دھوتی ہوئی، اسی ہار گئے۔ اج ویکھو کی بندا۔ اج تے ماشاءاللہ مولوی نے میرے نال سارے ہی۔ ہاں جی ویور، تے اک اوور ہو گیا ختم۔ بھائی ہور جا رہے ہن اوور دوسرا کران واسطے۔ سکور ہو گیا 8، 8 سکور ہو گیا، اک اوور ختم ہو گیا۔ میں فیلڈنگ تے اوتھے ہی کھلا اپنی جگہ تے۔ تے سنگل ہو گئی، فیر 4 رنز ہو گیا۔ آف سائیڈ تے جیہڑی ہے نا، او باؤنڈری بالکل چھوٹی جی۔ اے نال نہر کھلوتی ساری۔ گراؤنڈ ہی ساڈا بس ایویں جیہا ہی ہے۔ ہاں جی ویور، تے دو اوور ہو گئے تے سکور ہو گیا ہے 35۔ ماشاءاللہ بڑی دھلائی ہوئی بھائی ہوراں دی۔ تن چھکے لگن، دو چوکے لگن، باقی کوئی سنگل بنی اک ادھی۔ تے تیسرے اوور واسطے گئے نے فیر مولوی صاحب ہوری۔ سنگل کڈھی نے لیکن ہوئی نہیں۔ پلیئر ہی بڑے روندی نے، سارے کھیڈن دی کوشش کردے نے بس واری لین دی۔ جیہڑا اگے چلا جاوے بلا پکڑ کے، آہندا بس میں ہی کھیلنا، دوسرے تے سارے ایتھے ایویں آئے ہوئے۔ ہاں جی ویور، تے مولوی صاحب ہوراں نوں چوتھی گیند مڑ چھکا پیا۔ گیند نہر دے وچ وگ جاندی ہے، کیونکہ گراؤنڈ بالکل چھوٹا جیہا، نال ہی نہر ہے لگ تے۔ تھوڑی جی زور دی شاٹ لائی ہے تے نہر دے وچ سکون نال چلی جاندی۔ تے تقریباً تن چھکے جیہڑے ہن او گئے ہن۔ ہن دو گینداں ہن ساڈے کول، تے دوویں گینداں نہر وچ گئیاں ہن۔ تے چاون واسطے ساڈا بندہ گیا ایتھے کول ساڈے بیڑی ہے، تے اوہدے نال مطلب اوہدی ہیلپ نال چا لیندے نہر دے وچوں گیند۔ اگر بیڑی وغیرہ تے نہ ہوندی تے فیر تاں چوینی نہیں آئی نا۔ مولوی غصے ہویا کھلوتا جی، آہندا پیا مینوں چھکے لگن تے تسی کیچ چھڈ دتا۔ گیند آ گئی۔ ہاں جی ایوری ون، تے ساڈے مطلب جیہڑے نے اوور ہو گئے نے ختم۔ 68 دا ون ہے، چاراں اووراں دے وچ 24 بالاں تے 68 سکور بنانا۔ ہن ٹیم آ رہی میری بیٹنگ واسطے۔ کیچ نہیں نا کیتے، کیچ چھڈے نے۔ چٹا بچہ۔ ساڈی ٹیم آ گئی جناب پچ تے، بیٹنگ کرن والی ہے۔ محمد آصف، آ کیپر ہوندا پیا، اے موبائل پھدی ہوندا ہے۔ ہاں جی ویور، تے ہن تہانوں وکھانا میں اپنی ٹیم دی بیٹنگ۔ 68 سکور اسی کرنا ہے چاراں اووراں دے وچ، 24 بالاں تے۔ ہاں جی ویور، تے پہلی بال آ گئی۔ اوئے، پہلی بال ہو گئی بیٹ۔ تے پہلا اوور ہے، اک بال ہو گئی، ہن دوسری بال کران لگن۔ او، گڈ شاٹ۔ ہک سکور لیا ایہنے، بالاں ہو گئے 2، سکور ہو گیا 1۔ پہلا اوور ہے ہلے۔ مولوی صاحب ہوری آ گئے نیں، مولوی دھوں کڈھ دینے نیں چھکے مار مار کے۔ او گڈ اوئے، لیکن ایہہ وی سنگل ہوئی ہے۔ بالاں ہو گئے 3 تے سکور ہو گیا 2۔ فی الحال جیہڑے میرے پلیئر نیں اوہ بالکل ہی ٹھنڈے نیں، سنگلاں ہی لے رہے نیں، چھکے دی ہمت ہی کوئی نہیں کر رہے۔ اوئے، وائیڈ بال ہو گئی۔ او گڈ شاٹ۔ ایہہ لیگ تے، کیونکہ نہر بالکل ہی نزدیک ہے، چوکا ہو گیا ویسے ہی۔ ماڑی جیہی شاٹ لگی تے چوکا ہو گیا۔ چار بالاں ہو گئے تے سکور ہو گیا سر 6۔ چوکا نہیں ہویا؟ نہیں ہویا۔ سنگل ہوئی ہے جی۔ آہ چھوٹا وی ویڈیو بنا رہیا، پتہ نہیں کس چیز واسطے بنا رہیا۔ او چڑھ گئی، کیچ مولوی دا تے او ہو گیا جی، آؤٹ ہو گیا مولوی صاحب۔ ہک اوور کمپلیٹ۔ نہیں، پنج بالاں ہو گئیاں نیں جی تے سکور ہویا ہے 4 تے ہک آؤٹ ہو گیا میری ٹیم دا۔ کافی مشکل لگ رہیا ہے کیونکہ 68 سکور بہت زیادہ ہے، پچھے رہ گئے نیں 3 نمبر۔ آہ لاسٹ بال اس اوور the. او اوئے، استاد ہی آؤٹ ہون گیا۔ ہاں جی ویور، تے دوسرا اوور ہن ہو گیا شروع۔ ہاں، دوسرا اوور شروع ہے۔ وائیڈ بال۔ وائیڈ بال ہے۔ دوسرے اوور the ہک بال ہو گئی تے سکور جیہڑا ہے اوہ ہلے اوہ پچھلے اوور والا ہی ہے۔ ایہہ وی وائیڈ بال ہو گئی۔ تے مشکل ہی لگ رہیا مینوں تاں میری ٹیم جیہڑی کوئی محنت کرے۔ بس گھمائی آندے نیں، سنگل لے لیندے نیں، چھکا چھکا نہیں لگ رہیا، چوکا وی نہیں ہلے تک لگیا۔ اس بال تے او کیچ، کیچ نہیں ہویا۔ او۔ ایتھے تھوڑی کٹ دیو۔ او فل ٹاس چھڈ دتی استاد۔ مس ہو گئی بال۔ دو بالاں ہو گئیاں۔ اوئے۔ ہاں جی ویور، اسی ہو گئے آں آؤٹ۔ تے ماشاءاللہ مڑے میں اسی گئے آں ہار میچ۔ کوئی نہیں، زیادہ سکوراں توں نہیں ہاریا، 40 سکور توں اسی ہار گئے آں۔ چار اوور ہو گئے کمپلیٹ، ٹیم ہو گئی میری ساری آؤٹ۔ تے میچ اسی گئے آں ہار۔ ایہہ کھلوتی جناب ٹیم پوری ویور۔ اوہ نویں میچ دا مطلب جیہڑا نا آخنا بھئی نواں میچ ہن ہور کھیلیے۔ دن وی جیہڑا ہے اوہ وی بالکل غروب ہو گیا، نظر کوئی نہیں آ رہیا۔ اک ٹیم کھیڈی تے اوہنوں گیند نظر آسی، دوئی ٹیم نوں ویسے ہی نظر نہیں آنی۔ ہاں جی ویور، تے میچ ہو گیا ختم، تے میں ہن جا رہیا واپسی گھر اپنے۔ تے تن چار میچ کھیڈے نیں، ماشاءاللہ سارے ہی ہارے آں، کوئی میچ وی نہیں جتے اسی۔ تے ہن میں جا رہیا واپسی آپدے گھر۔ شام ہو گئی، شام دیاں اذاناں آ رہیاں نیں اتھے۔ تے ہن جا کے کوئی منہ ہتھ دھونے آں۔ ٹیم ہی ساری بیڈ ہے میری، سارے صفراں تے آؤٹ ہوندے گئے نیں، کوئی مطلب اک ادھی شاٹ لاندا تے آؤٹ ہو جاندا ای۔ امید کرنا تہانوں میری اج دی ویڈیو بہت ہی پسند آئی۔ اسے دے نال مینوں دیو اجازت، صبح ملنے آں نیکسٹ ولاگ لے کے۔ اللہ حافظ۔